سید شبیر شاہ صاحب حافظ آبادی اللہ انہوں نے قبر تے کرونا رحمت نازل فرمائے بڑے سنیا دے اچھے خطیب ہے ایک شعر پڑھ دیا ہے انہوں دا نام نام ہی لیندا تے پڑھ سکتا نہ اس واسطے لیا ہے کہ شاہ اوراں نو اسالے ثواب ہو جائے شاہ اوری قبر اچ آکھن بجے میں آلے رسول دا ذکر چنگا کیتا ہے تے جدو بھی ہن ذکر کردے نے مینوں یاد تے سننی اجے بھی کردے ہی عزیزان من آپ فرما دے شبیر تجھ پہ آتش دوزخ حرام ہے شبیر تجھ پہ آتش دوزخ سانو آگے دوزخ دی چھو کیویں سکدی ہے رسول اللہ سرکار دے غلام الحمد حضور دی آل نال محبت کرنے ہاں شبیر تجھ پہ آتش دوزخ شبیر تجھ پہ آتش دوزخ حرام ہے نس نس میں بس گئی ہے محبت حسین کی نس نس میں بس گئی ہے محبت حسین کی نس نس میں بس گئی ہے محبت حسین کی نس نس میں بس گئی محبت اگر کوئی ایسا ٹیسٹ ہوتا جن دے نال اے پرکھیا جا سکتا کہ ایں دے دل وچ محبت کنی تو میں یقیناً اس ٹیسٹ وچ اپنا دل رکھدا تاکہ دنیا نو اندازہ ہوئے کہ سنیا دے دل وچ حضور دی آل دی محبت کتنی موجود لیکن بھائیو ایسا کوئی ٹیسٹ ہے نا بس اے مالک جاندا ہے یا مدینے والے جاندے تے یا کربلا والے جاندے کہ جن دے دل وچ ساڈی کتنی محبت عزیزاں من تاں کہنے نس نس میں بس گئی اے محبت حسین کی صحابہ نو گانا کٹ کے ذکر حسین نہیں کر دے رسول اللہ دے دین دی مخالفت کر کے ذکر حسین نہیں کر دے حضور دا فرمان پڑھ کے ذکر حسین کرنے ہاں تے کہنے ہاں شبیر تجھ پہ آتش دوزخ حرام ہے نس نس میں بس گئی ہے محبت حسین کی